السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چور سے بکتے تشریف لے آؤ۔ الحمدللہ وکفا وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم رسولا يتلو عليكم آيات الله مبينات ليخرج الذين آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى النور۔ اللہ دے بھیجے ہوئے ایک رسول صلی اللہ علیہ وسلم تواڈے سامنے اللہ دے واضح احکام بیان کر دینے تاکہ جڑے لوگ کی ایمان لے آئے اعمال صالحہ کیتے انہوں شرک و جہالت دے اندھیریاں چو نکال کے اسلام دی روشنی والے آن۔ معزز سامعین حضرات، ربیع الاول دا مہینہ جو کہ اہل اسلام دے اندر معروف ہے حضرت صلی اللہ علیہ وسلم دی آمد دا مہینہ، حضرت دی بعثت دا مقصد رب العالمین نے اس آیت مبارکہ دن بیان فرمایا کہ آپ دی آمد دا مقصد لوگانوں جہالت دے وچوں نکالنا اور اسلام دی روشنی وال لے آنا۔ رسول رحمت علیہ السلام دی بعثت دا آمد دا جو مقصد اسی کلمہ پڑھ کے بھی پورا نہ کریے پھر ساڑھے تے بہت بڑا افسوس۔ شراب دی بوتل ہے، اوپر لیبل لگ گئے دیسی شراب، ولیتی شراب، فلاں شراب، فلاں شراب، لیبل اتو اتاریا، اتے لیبل لگا دیتا روح افزا شربت۔ تسی ذرا دسو کیا لیبل لگان دے نال بوتل دے اندروں مواد حقیقتاً شربت بن جائے گا؟ بلکہ ایک ہو کہ لوگاں دھوکھا ہوئے گا۔ ساڈا پہلا لیبل سی، ساڈے بڑے کوئی ہندو، کوئی سکھ، کوئی لیبل لگ گیا مسلم دا۔ مزہ تے وے کہ اتے لیبل لگ گئے اندر بھی مسلم تے باہر بھی مسلم ہوئے۔ ایسا نہ ہوئے
کہ اندر شرک تے جہالت پر رہا ہوئے اوہی زمانے جہلیت دے طریقہ کار زمانے جہلیت دے انداز اور اتے لیبل لگ دے مسلم دا اے لوگاں نہ دھوکھا ہے نبی علیہ السلام جہالتاں نو مٹان آئے آپ تو پہلے کتنیاں جہالتاں کتنی گمراہی قرآن پاک نے دی عکاسی فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ رب العالمین ارشاد فرماندے نے رب العالمین فرمایا میرے پیغمبر دی آمد تو پہلے ہر پاسے گمراہی جہالت کس طرح جہالت ہن بات غور کرے ویسے ماشاءاللہ سیانے واہ نکلے ہو سیانے پیچھے بہرے نیرے تے آ جڑا نا سارا ستان والا مال میرے دوالے کر دیتا نے لے تو انہاں دے تے نہیں لگا رہا اوہ اللہ دے بندے کو سیانے چرجی اگے آ جاؤ پچھے نیرے جی بہ رہے ہو ہاں جی ذرا توجہ فرمایا دے تے کئی ڈر دے ہی بہ جان دے پیچھے کہ جی اگے آئے کہ سوال دا جواب دینا پہنا ہے کتے کو بولنا پہنا ہے واہ جی واہ ماشاءاللہ ہاں جی ذرا توجہ فرمانا جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سے ابھی بیان کردہ حضرت مجاہد دا آقا بیان کردہ صاحب بن ابی صاحب بن دا نام فرما دینے مینو میرے کروالیاں نے 2 پیالے دیتے ایک دودھ دے پیالے نے انہ دے اندر مکھن دے پیڑے نے کہندے نے دونوں پیالے لے جا تے اصاف تے نائلہ بتا تے چڑھاوا چاڑیا میں دونوں پیالے لے کے ٹر پیا تے رستے جو خیال آیا دودھ پیلا مکھن کھالا کر جا کے کہاں گا چڑھاوا چاڑ آیا تے شیطان نے غیر اللہ دا ڈر جڑا دو لوکاں دے دلان چھپائے آسا جیڑا غیر اللہ دا ڈھارے دل دی اندر او فوراں شیطان نے وسوسہ ڈالیا کہندا ذرا تو بابے دا حصہ کھا کے دے ویکھنا تیرا بنے گا کیا اے بابے تیریاں لتاں توڑ دین گے جویں اج بھی کئی لوکاں دے دلاں دے اندر اے خیال شیطان پیدا کر دیندا ہے اگر اے بابے دی قبر تو درخت تو مسواک لائی تے بابے ری لتاں توڑ دین گے حالانکہ مسواک کرنا تے نبی دی سنت جو بابا کہاں ہے جڑا سنت تو روکے او کہاں بابا ہے لوگاں دے دلان دی اندر خیر اللہ دا ڈر فوق الاسباب ڈر دیاں 2 قسمانے ایک قسم میں تحت الاسباب مثلا دشمن مل گیا او دے ہاتھ دی اندر کھنجرے او دے ہاتھ دی اندر گھنے ایڈا ڈر میرے دل وچ بھی پیدا ہو سکتا ہے تواڈے دل اندر بھی ڈر پیدا ہو سکتا ہے نقصان پہنچا دے گا لیکن ایک بندہ قبر دے اندر ہے ہاتھ دی اندر بھی کوئی چیز نہیں شریعت کہندی ہے جیڑا قبر دے اندر چلا گیا اگر مومن تے سوالاں دے جواب تو بعد انہوں قبر دے
سلا دیتا جاندا ہے روح او دی قیامت تک جنت میں چلی جاندی ہے اگر مجرم ہے تے انہوں بھی قبر میں سلا دیتا جاندا ہے روح او دی جہنم دے طبقے خاویہ قیامت تک چلی جاندی ہے قبر دے اندر تے جننے نے دنیا دی زندگی مردہ نے تے آخرت دی زندگی ستے نے قبر دے اندر جڑا بھی چلا گیا دنیا دی زندگی مردہ آخرت دی زندگی سو گیا دنیا دے حالات تو انہوں نے کوئی خبر نہیں قرآن پاک جگہ جگہ تے بیان کردہ ہے انہوں نے دنیا دیاں کوئی خبرہ نہیں کوئی خبرہ نہیں حضرات ان کلتے غور کریا جے غیر اللہ دا ڈر کیے کہ کسے فوش شدہ دے بارے لوکاں دے دل اندر خوف پیدا کر دینا اگر تو بابیران دے نا دا گیارویں دا ختم نہ دیتا تے بابیران نے تیریاں مجھاں دے تھن خراب کر دینے نے انہوں نے تیرے کی اندر کیڑے پا دینے نے حالانکہ بابیرانو تیری خبر ہی نہیں انہوں دے کل نقصان پوچھان دے اسباب ہی نہیں اینوں کے دینے اسباب تو اچھا غیر اللہ دا ڈر دل اندر رکھنا ایک ہی شرک کیوں اسباب پیدا کرنا بغیر اسباب تو نفع نقصان پہنچانا صرف اختیار میرے اللہ اللہ اکبر ہون ایدے دل اندر آگیا ڈر فرما دینے میں دونوں او پیا لے لکے ٹر پیا اساں تے نیلا تے چڑھاوا چاڑ چلیا تے اساں تے نیلا کونے اساں فک مرسی بنو جرم قبیلے دا تے نیلا عورتے انہاں دی آپس دے اندر غلط تعلق قائم ہو جاندے نے انہاں دے غلط برے تعلق قائم ہوئے انہاں نے بیت اللہ دے اندر داخلوں کے تے کھے کھا دی رب العالمین دا انہاں تے کہر نازل ہویا امام بہقی رحمت اللہ علیہ نے دلائل النبوہ دے اندر حسن سند دے نالے نقل کیتا ہے اللہ دا انہاں تے غضب نازل ہویا اللہ نے انہاں نو بیت اللہ دے اندر ہی پتھر بنا دیتا ان لوگاں نے دومی بٹ پتھر دے چکے تے باہر لے آکے بیت اللہ دے دروازے دے سجے تے کھبے نصب کر دیتے نصب کرندہ مقصد چیزی کہ مقامی لوگ تے بارو آن والے لوگ جدو انہ دا انجام دیکھن گے تے ایندہ کو بیت اللہ دے تقدس نو پامال کرن دی جرت تے جسارت نہیں کرے گا سوچ اچھی جنہ نے بت بار کڑ کے رکھے سوچ اچھی لیکن طریقہ تھوڑا جا ہو گیا غلط آن والیاں نسلان دی تباہی دا سبب بن گیا جی میں آج بھی کئی بزرگاں تو غلطیاں ہو جاندیاں نے نیت صحیح ہے طریقہ غلط مثلا مسجد بنائی ہے بڑی شاندار مسجد چودھری اشرف صاحب اگر سنیا جیتے آنا میں دو روایتاں لگا پہ بھائی عمران صاحب کتے بہ گئے ماشاءاللہ یہ ساڑھے جی بھائی عمران صاحب پڑھے چک دئی نے ماشاءاللہ ساڑھے چودھری اشرف سندھو صاحب اللہ انہاں دی حفاظتہ فرمائے بڑے میرے تعلق والے پیارے میں نے حکم کیتا پرسوں اس طرح جانے ستارہ چک دے میں کہا جتے وعدہ کیتا ہے ابارہ بیخ لو جانے میں کہا ٹھیک ہے تو اڈا حکم آ گیا اور میں انہوں نے بڑا جی میں نے بڑا چلنا گا ضرور میں انشاءاللہ اللہ انہاں دی محبت قبول فرمائے ہاں جی عرض کر رہے ہیں نالے میسے میرے ہمسائے نے تو بات عرض کر رہے ہیں اپنیاں گلہ یاد چھڑا تو اڈا نہیں ٹائم تقریر دا میرا ٹائم ہے جو تو اڈا ہوئے گا پھر تجھی کرے آجائے ہاں جی ذرا میرے بات دھیان رکھیا جائے انہوں قسم ہوئے جڑا ہون بولے وہ دو بولنا جو تو میں بلاما تو اڈی مہربانی میرا ٹائم ہے افے پہلا کڑکڑ دی آواز اوڑی پیڑیاں جنانیاں گا ہاں جی ذرا توجہ میرے بات رکھیا جائے اللہ اکبر
ذرا بات توجہ فرما دے دایا جے توجہ عرض کر رہے آماں میرے دوستہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی توانو میں حدیث پیش کرنا پر پہلا سنیا جے ساڑھے تو کئیاں سے آنے تو غلطیاں ہو جاندیاں نے مسجد بنائی ہے محراب دے تب محراب دے دونوں طرفاں تے ایک پاسے اللہ دے نڑے نام لکھ دیتے نے ٹیلہ لا دیتیاں نے دوسرے پاسے نبی پاک دے 99 نام لکھ دیتے نے حالانکہ نبی پاک دے 99 نام ثابت نہیں صفات ضرور نہیں نام بنائے گئے کس طرح آپ دیاں حالتاں آپ دیاں نسبتاں نامہ میں شامل کیتیاں پھر بھی نام 99 نہ ہوئے کیونکہ کئیاں دی کوشش سی کہ نبی پاک جننے نام رب دے انہیں نبی دے بنائیے برابر کریے کوشش ہی کئیاں دی شرک اسماء فی صفات بھی کدی غور کرے آگا یہ اکھل عقیدے دی کو معمولی جی بات نہیں ہے حالانکہ اللہ دے نام صفاتی انہاں دی حادی نہیں لا محدود میرے اللہ دے نام تو خیر عرض کران پھر انہاں نے نام پورے نہ ہوئے پھر اللہ دے نامہ چورائے نام اللہ دے تے نبی پاک دے نامہ کیتے شامل پڑھ لیا جے آپ کئی قرآن پاک چھپ دے نا تو دی سجے کھبے نام لکھے ہوتے ہیں جبکہ وہ قرآن دا حصہ نہیں ہو اللہ کو چھپے جاندے ہیں کہ رب العالمین دے نامہ دے وچوں صفاتی نامہ دے وچوں صفتاں دے وچوں هو رب العالمین دی ذات پاکی ہے فرمایا هو الاول والآخر والظاہر والباطن اللہ دی ذات پاک اول آخر ظاہر باطن ہے اللہ دے نامہ دی اندر بھی لکھے ہیں اول آخر ظاہر باطن نبی پاک دے نامہ دے اندر بھی لکھے ہیں اول آخر ظاہر باطن جس طرح دے او نام سن اسی طرح میرے کئیاں بزرگانے چکے بڑی محبت دے نار اے محراب دے دونوں طرف نام لکھا دیتے نے ہن اے محبت بڑی ہے سوچتے اچھی ہے لکھائے تے محبت دے نال نے لیکن طریقے دی غلطی کی ہوئی ہے آن والیاں نسل جدو ساڑیاں آن گیاں ایک آئے گی دوجی آئے گی تیجی آئے گی جس ویلے پڑھ دے رہن گے کہ ساڑے وڈیاں نے نام لکھائے نے اللہ بھی اول تے نبی بھی اول اللہ بھی آخر تے نبی بھی آخر اللہ بھی ظاہر تے نبی بھی ظاہر اللہ بھی باطن تے نبی بھی باطن لہذا جنہیں صوفی کہندے نے اللہ دا تے نبی دا کوئی فرق نہیں آہاں تے احمد دی شرمیم دی مروڑی دا فرق ہے او بھی چونکڑ دے ہو اوہی آہد اسمانہ تے وے اوہی آہد مدینے ویچے پھر تیری نوی نسل تباہ ہو جائے گی آنا پہلی گلتے کہ محرابہ دیا دیواراں تے تسی لکھاؤ کیوں اینا مسئلہ اتحان کر رہے ہیں میں کرویت پڑھ لگا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر میں تے خاموش ہو گیا شاید کو ہم اعلان ہوئے گا اللہ اکبر اللہ چلو بھار بھائی ہونا واسطے اللہ تعالیٰ انہوں نے نصیب بچ کرے نقصان تو اللہ محفوظ فرمائے حضرات توجہ فرما دینا ہے آجے توجہ عرض کر رہے ہیں ہن محراب دی دیوارے اس پاسے یعنی قبلے والی دیوار تے سینٹ تے اماں جی نے الماری بنائی ہے الماری تے نقش و نگاری والا پردہ لٹکایا ہوا ہے میرے پیغمبر نماز پہ پڑھ دینے نماز تے نماز تو بعد آپ فرما دینے عائشہ تیرے پردے نے میں ساری نماز وے تیانے لائی
نہیں رکھی ہے. اما جی نے پردہ اتار دیتا. اس حدیث تو ثابت ہویا محراب والی جڑی دیوار نقش و نگاری تو لکھائیاں تو صاف ہونی چاہیے. بھائی گل دی سمجھ بھی آ رہی ہے کہ نہیں؟ نمازیاں دا دھیان ادھر ہی نہ پیا رہے جی میں ساڑھے کئی بڑا وس کٹدے نے مراباں دے کدے شیشے لا رہے نے کدے ونسونیاں ٹیلاں لا رہے نے اپنے دلوں ثواب دا کم کرن. اے ثواب ہے؟ نبی پاک دے نقش و نگاری والا پردہ بھی ہٹا سامنے جس قدر ہوئے سادگی ہوئے سادگی. اللہ اکبر اللہ اکبر. ایتے جڑیاں زمنن باتا میرے طبیعت میرے مزاج تو جڑے میرے ویر واقف نے دوست معلوم ہے میرے بیان جڑی زمنن مسئلہ آندہ جائے میں واضح کردہ جانا. ہون جڑی میں بات کر لگا ماں اونا مقام و کرما والے آنے نہ دعا بتانو کڑیا تے بیت اللہ دے دروازے دے سجے تے کھبے نصب کر دیتا ہے اس واسطے تاکہ مقامی تے بارو آن والے لوگ جدو انہ دا انجام بیکھن گے تے اگو بیت اللہ دے تقدس نو کو پامال نہیں کرے گا. لیکن شیطان دا ستیا نہ سوجے ایک نسل گزری ہے دوسری گزری تیسری گزری ہے. شیطان نے انہاں دے زینہ دے اندر وسوسہ خیال ڈالیا ہے وسوسہ پیدا کیتا سوچ پیدا کیتی خیال ڈالیا. اے ہستیاں کوئی عام نہیں جنہ دیاں مورتیاں نے کہتے بڑیاں پہنچیاں ہستیاں نے اگر کوئی عام ہوندا تے نانو اللہ اپنے کر بیت اللہ دا پہرے دار کدی نہ بناندا. انہاں لوکاں نے انہاں دی پوجا شروع کر دیتی ہے انہوں نے احساس تے نیلا دی پوجا کرنی شروع کر دیتی ہے حتیٰ کہ عرب دے اے بہت بڑے معبود بن جاندے نے. کیڑے معبود بنے نے جنہ تے اللہ دا غضب نازل ہویا. غضب جہالت سی معبود کنوں بنایا جنہ تے اللہ دا غضب نازل ہویا. اور اللہ معاف فرمائے پائیو غصہ نہیں کرنا سوچنے آج ساڑھے مسلمانہ میں بھی جہالت ہے. کئی قبران ایسیاں جڑیاں غیر مسلم دیاں کئی قبران جنوران دیاں بنائیاں انہاں دی پوجا ہو رہی ہے مسلمان پوجا کر رہے ہیں. جیلم تورا سرائے عالمگیر چند سال پیچھے جلو جی ٹی روڈ ڈبل ہویا ہے ون میں بنے سٹاپ تے سجے پاسے نا ایک دربار سی سائیں چیکو شاہ سرکار اجڑے کے سفر کر دے کئیاں معلوم ہونا ہے. سڑک سے آگیا گرا کے لگے بنانا ملنگ آڑے آگے سرچ کیتی بھی ہے کیڑے بزرگ نے دربار کدھے تحقیق کر دیا پتہ چلیا سائیں چیکو شاہ سرکار جڑے تے ہندو ہے قبر ہندو دی پوجا مسلمان کرن. ہندو تے اللہ دا غضب نازل ہویا اصاف تے نیلہ تے اللہ دا غضب نازل ہویا لوکاں معبود بنا لیا. ہندو تے غضب نازل ہویا پاکستانی مسلمانہ دا دربار بنا لیا تے پھر جنوراں دے دربار گجران لے کوڑے شاہ کی ہے لاہور بھی ہے کوڑا کی ہے یہ تو ساڑھے اکھاں دا ویکھن دا واقعہ ہے. شاہراں دا کوڑا حق ہو گیا مر گیا تھلے دبے ہوتے قبر بناتی دربار بن گیا. آج یہ چند دن ہونے سوشل میڈیا تے ویڈیو وائرل ہوئی ہے ایک پیر صاحب دا کتا مریا صاحب اندر کفن دیتا دفنا کے اتے دعا ہون نہیں. اور یار اس قدر جہالت اللہ اکبر میرے نبی تے جہالتا مٹان آئے. لِيُخْرِجَ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ
میرے پیغمبر تے لوکانو جہالتاں دے وچوں کڈن آئے نے، جہالتاں چوں کڈ کے اسلام دی روشنی والے آن آئے نے میرے پیغمبر۔ آئیے ہن جہالت کی ہے، کلمہ پڑھن تو پہلا لوکاں دی حالت کی سی، لوکی قبراں دی پوجا کر دے، بتاں دی پوجا کر دے، تے پرا اج کلمہ پڑھ کے بھی بتاں دی پوجا کرے تے تیرا تے انہاں دا فرق ہی رہ گیا۔ ہن کو بندہ کہے گا مولانا پرا کلمہ پڑھ کے کیڑا بندہ ہے بتاں دی پوجا کرے گا؟ پہلا تے بت دا تعارف پہچان کریے، بت ہے کی؟ بت کہندے نے مورتی نو، پاویں پتھر دیئے، لکڑ دیئے، تانبے دیئے، چاندی دیئے، گتے دیئے، کاغذ دیئے، جڑی مورتی ہے بت، پاویں او مورتی کسے عالم دیئے، پیر دیئے، مفتی دیئے، ولی دیئے، حتیٰ کہ نبی دی مورتی ہے تاوی بت۔ صحیح بخاری پڑھی ہے، مکہ فتح ہویا، چابی منگوائی بیت اللہ دی، دروازہ کھولیا، نبی پاک علیہ السلام نے دیکھیا کہ بیت اللہ دی اندر بت بڑے نے، میرے پیغمبر فرما دینے میں بیت اللہ دے اندر اونی دیر جانا نہیں جب تک بیت اللہ نو بتاں تو صاف نہ کر دیتا گیا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اساں بیت اللہ دے وچوں سارے بت کڈ کے تے باہر سٹے نے، بیت اللہ نو صاف کیتا تے نبی پاک پھر بیت اللہ دے وچ تشریف لے آئے۔ ایتھے ایک ضمناً بات آئی، ایک گل بڑی مشہور ہے، مکہ فتح ہویا، نبی پاک بیت اللہ داخل ہوئے، بت بڑے نے، ذرا اچھے سن ہاتھ نہیں پہنچیا، آپ نے حضرت علی بٹھایا، کندھیاں تے چڑھ کے بت لان لگے، جناب علی نبوت دا وزن نہ اٹھا سکے تو نبی رحمت نیچے بیٹھے، حضرت علی آپ دے کندھیاں تے سوار ہوئے، بت لائے۔ صحیح بخاری تے کہندی ہے کہ سارے بت باہر کڈے، بیت اللہ صاف ہویا، جب تک صاف نہیں نبی پاک اندر آئے نہیں، ادوں آئے جدو مکمل بیت اللہ صاف ہو گیا، ہن کیڑا بت رہ گیا جڑا حضرت علی نے کندھیاں تے چڑھ کے لایا؟ تے پھر روایت ہے کتھے وے؟ مشہور بے بہا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہاں جڑے بیت اللہ دے چفیرے لگے سن، چھوٹے چھوٹے بت، انہاں دی واری آئی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چھڑی پھڑ لئی تے میرے پیغمبر پڑھ دینے، جا الحق وزاق الباطل ان الباطل کان زہوقا۔ میرے آقا قرآن پڑھ دے جاندے نے، چھڑی جڑے جڑے بت نو لاندے جاندے نے، بت تھلے گردا جاندا تے ٹڑدا جاندا ہے، اس طرح بیت اللہ نو بتاں تو صاف کر دیتا جاندا ہے۔ ہن دسنا کی چاہنا وا، جدوں بیت اللہ دے وچوں مورتیاں تے بت باہر کڈے نے، انہاں دے وچوں دو مورتیاں تے بت حضرت ابراہیم تے حضرت اسماعیل دے نے، انہاں دے بت بنائے گئے نے، انہاں دی حد دی اندر ازلام دے تیر پھڑا دیتے گئے۔ ازلام قسمتاں بجن والے تیر، ازلام قسمتاں بجنیاں۔ اس ویلے بھی بابے ہوندے سن، بابا جی بابے ہری ہوندے سن، ادوں بھی بڑے بابے سن۔ انہاں بابیاں نے تیر رکھے نے، ایک تیر تے لکھیا سفر بخیر، ایک تے لکھیا خیر نہیں، ایک تے لکھیا درمیانہ، ایک تے لکھیا فائدہ، ایک تے لکھیا نقصان، اتنی کچھ تیر خالی کٹھے کرنے۔ بابا جی میں سفر تے چلے ہیں، ذرا دیکھنا میرا سفر باخریت رہے گا، مال خریدن چلے ہیں، مال بیچن چلے ہیں، بلا خیریت سفر رہے گا۔
بابے ارانے ڈبے دے وچوں تیر کڑنے ارلا مرلا کے اکھاں بند کر کے تے تیر بار کڑنا اور پڑھنا نہیں، تیرا سفر باخریت نہیں رہے گا۔ انہیں سارے انتظامات کیتے اتھے ہی چھڑے سفر اپنا روک دیتا۔ ایسی انہاں لوگاں دے عقائد تے جہالت تے نظریات تے سوچا تیران دے ذریعے قسمتاں لوگاں دیا بجھنیاں پہ تیری یہ سفر قسمت کیسی رہے۔ حضرات پھر اللہ دا قرآن آیا رب العالمین نے اے جہالت دا اینا رد کیتا کہ جڑے لوکاں دیاں قسمتاں بجھ دے نے اینا دا رد کینے کیتا۔ فرمایا یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان۔ ایمان والے لوگوں شراب تے جوا اور انصاب مقبرے تے تھان اور ازلام قسمتاں بجریاں تیران دے ذریعے فرمایا اے شیطانی کام نے پلید نے اور رب العالمین نے لوکانو قسمتاں بجن والے طریقیاں تو منع کر دیتا۔ فرمایا شیطانی کام نے اور انہاں نے اونا تو بار جڑے نام نے ہاں مسلمان نے انہاں نے طریقہ سوچیا کام تے اوہی کرنا ہے، اوہی جڑی عربان دی جہالت اوہی لے ہونی ہے کیونکہ وہ دے لوٹ مار چنگی ہوتی ہے۔ لیکن کس طرح لے دی جائے عرب دی جہالت نلو بھی اس وقت جہالت اگے جا چکی۔ میں آگے چل کے عرض کرنا تو تسی حیران ہو جو کہ کس قدر جہالت مسلمانہ چاہ گئی۔ نبی پاک دی آمد دا مقصد جہالت نو مٹانا، پر آج دے کئی کلمہ کو جہالت ودا رہے تے بڑے نے مذہبی پیشوا۔ حضرات توجہ فرما دے دایا جے میرے پیغ ہن آج دے کئی مسلمانہ نے طریقہ سوچیا کہ اگر ایدہ نام ادلام رکھیا تے کئیاں لوگانو قرآن دیا پڑھ کے تے رد کریا کرنگے۔ انہاں نے اوہی طریقہ سوچیا کہ بوتل شراب دی اتے لے بروف دادا لا دیو۔ انہاں نے ویکھیا کہ اندر کام کی کرنا لوگاں دیا قسمتاں بجنیاں نے، لیکن او دیتے لیبل ادلام دا نہیں لاندے بلکہ لیبل لا دینے آقا دا فال دا لا دینے فال۔ کتھے چلی ہیں نہیں پہنا کتھے چلی ہیں ویرہ کتھے چلی ہیں فلانے چک اندر ایک سیانہ آیا ہے او قرآن چو فالا کڑ دے میں فال کڑان چلیاں میں ویکھن چلیاں ساڑھی قسمت کی میں دیئے۔ ہن سیانے کل گئی ہے سیانے کل گیا ہے جی قرآن چوں فالا کردہ او قرآن دا نام لکے لوکاں نو لٹ رہے ہو اللہ تو ڈر جو اللہ نو کی جواب دے وہ گے حضرات ان قرآن پاک نے کھول کے اگے رکھ دیتا۔ اے بی بیا اکھاں بند کر کے تے اپنی انگل نو تے کما ہن انگل نو کمان دائے کہندہ انگل تے کھڑی کر دے کھڑی کی دیئے اکھاں کھول لے تیری انگل دے تھلے عرف نکلے آتے ایدہ مطلب ہے تیری فال نکلی ہے کہ تیرا ستیہ ناش ہو گیا کئی اوتھی انہار پٹر نہائے میں ماری گئی میری قسمت سڑ گئی تے نا پھر فراڈیے نے کلائے بینر لے کے نا گھبرا قسمت تیری واقعی سڑ گئی ہے پر ہونی ہری ہو جان دیا ویخ میں اتے لکھ کے لائے نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں آہونی تیری تقدیر بدلنا میرے پیغمبر تو بڑا مومن کیڑا ہے
سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو بڑا مومن کیڑا ہے، حضرت تو بڑی نگاہ مرد مومن کیڑی ہے۔ اپنے سچے چچا دے کول پہ کہندے نے چچا جی میرے کان اندر ہی آستا آستا کلمہ پڑھ لو، لیکن چاچے دی تقدیر نہیں بدل سکے، تو لوگاں دیاں تقدیراں پہ بدلنے۔ کہندا بی بی رونا، میں تیری تقدیر تے تیری قسمت اچھی کر دینا وا۔ 50,000 روپیہ میرے موکلاں دے موک لے آیا اور 25,000 دا کالا بکرا لے آیا۔ انہیں ویکھی تیری تقدیر اچھی ہو جائے گی۔ اور 25 نقدی لے لیا، 25 دا بکرا 50,000 دی دھیاڑی لگی، سیانے کے نہیں وہ جانے ہو بولو سیانے کے نہیں انجانا تے وہ جڑا گیا ہے لٹان اپنے آپ لٹ رہے نے کس طریقے نہ، حالانکہ فال کی ہے۔ اب ادھر دھیان سننا سنیا لگا، فال دا مانا ہے نہیں قسمتاں بجنیاں، فال کی ہے۔ صحیح بخاری دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فال نو پسند کریا کر دے سن۔ فال کیے کسے اچھے لفظ تو اچھی امید رکھنا، جیسا کہ میرے پیغمبر صلح حدیبیہ دے موقع تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول مکے دے سفیر آرے نے سلانی چسرے چڑھ دی۔ ایک سفیر آیا جدانا میں سہیل بن عمر، سہیل سہل، لفظ سہل جو سہیل یہ مادہ سہل، آپ نے فرمایا لو سہیل آگیا ہے، لَقَدْ سَهُلَ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ، میں امید رکھنا اللہ توڑے معاملے نو آسان کر دے دے گا۔ یعنی کسے اچھے لفظ تو اچھی امید رکھنا، انہوں کہندے نے فال۔ فال دا منع یہ نہیں ہوندہ قسمتاں بجنی، لیا میں تیرے ہاتھ دیا لکیرہ وے کے تیری قسمت بجاں، فلانا کم وے کے تیری قسمت بجاں، کوئی ستارے نہ قسمتاں بجن دے ہے، یہ تے سارے شرکیہ کم نے۔ پھر اس امت میں چاہے نبی پاک تے نہ کمانو مٹان آئے، ستارہ پرستی آ رہی ہے، سورت پرستی آ رہی ہے، فلانی بیماری لگی ہے، ایدہ مو سورج ول کر کے دکھے چھانی رکھے چھٹا مار، چنگے قسمہ نو ٹرپے ہو، مسلمان ہو کے دے شرکیہ کام، ایک اتھو ٹونے نہیں کرائے نوے نوے۔ اللہ اکبر اللہ اکبر، کوئی ستارے عمل ٹرپے ہیں، ستارے عمل فلانے دا ستارہ بڑا بلندی کیوں ہے، بس وہ دا ستارہ گردش کرن دے ہے، چنگا لفظ تینوں لبا ہے بھائی ستارہ گردش کرن دے ہے، تو سیدھا گل کے اللہ نے فلانے دے مقدر بڑے کھول دیتے نے، اللہ نے رزق کھول دیتا ہے، ستارہ پرستی پھر آگی ساڑھے ستارے دا کی کام ہے، ستارے کی نے وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ وَجَعَلْنَاهَا رُجُومًا لِلشَّيَاطِينِ۔ ستارے آدھا کی کام ہے، ستارے تے اللہ نے اسمانہ دی زینت بنائے نے، ستارے دے ذریعے لوکی رات دے ٹیم اپنے ٹیم تے رستے چاہ کر لیں دے نے، ستارے جدو شیاطین تے خبرہ سنن جاندے نے، انہوں ستارے توڑ کے مارے جاندے نے۔ ستارے آدھا آقا میں ستارے تیرے مقدر نہیں کھول دے، تو کمیں ستارے مقدر کھول دینے، فلانا دا ستارہ فلانے برج میں چلا گیا تے فلانے دا رزق وجے گا، آستارہ فلانے برج میں چلا گیا بارش ہوئے گی، او پائیو اے عقیدہ مسلمانہ دا نہیں۔ ساڑھے سکولہ جو بھی بڑا رواج چلے ہیں، ذرا کو بچہ لائے کو ویتے مسا جڑیاں نے دے سکساراں تے کسے ایک سٹار بنا دیئے، 2 سٹار بنا دیئے، تاڑی مہربانی ستاراں تو سن پیئے رہے ہیں، بڑی مشکل نہ کلمہ پڑھ کے اسی ستارہ پرستی جو نکلے ہیں پھر شروع ہو گیا۔
ہوٹل بنے 1 سٹار ہے 2 سٹار ہے 5 سٹار، یہ کی ہے؟ ستارہ پرستی ہے۔ قوم ابراہیم دی کفر، حضرت ابراہیم دی قوم چی ہوئی سی۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات توجہ فرمان دے رہا جے توجہ جے حالتانو دور کرو میرے پیغمبر دی آمد دا مقصد کی ہے لے یخرج الذین آمنوا وعملوا الصالحات من الظلمات الی النور۔ رب العالمین فرماندے نے سونے پیغمبر دی آمد دا مقصد دے میں کہ لوکانو جہالت دے وچوں نکالن، جہالت دے وچوں۔ ہن گل ہو رہی سی بتاں دی بت کی ہے، جدوں میرے پیغمبر اسلام نے دیکھیا کہ بیت اللہ دے وچوں حضرت اسماعیل تے حضرت ابراہیم دی مورتی اے بھی کڑ کے تے باہر سٹی ہے، میرے پیغمبر فرماندے نے قاتلہم اللہ، اللہ انہوں گھرک کرے مارے جنہوں نے ابراہیم تے اسماعیل دے ہاتھ اندر قسمتاں بجن والے تیر پھڑا دیتے نے۔ حالانکہ ابراہیم تے اسماعیل لوکاں دیاں قسمتاں نہیں سن بجیا کر دے ہوتے تے بہت بڑے موحد اللہ دے بندے سن۔ پتہ ہون اگلی جڑی گل کرنا چاہنا، میرے پیغمبر نے حضرت ابراہیم دے بتاں تے اسماعیل دے بتاں نو بھی بار کڑ کے تڑوا دیتا ہے۔ پتہ چلیا مورتی بت پاوے نبی دی بھی ہووے تاوی بت بت۔ ہن بتاں دی پوجا مسلمانہ میں کس طرح ہے؟ ہندوانو کدی بتاں دی پوجا کر دیا کئیاں دیکھے ٹی وی تے دکھان دے انہاں دے مذہبی تہوارات اپنے بت دے سامنے آیا دیوتیاں دے سامنے آیا ہاتھوں نے جوڑ لینے تے شیر اپنا آگے چکا لیا۔ اے پوجا ہو رہی ہے، ہندو دیوتیاں دے سامنے بتاں دے سامنے ہاتھ جوڑے سر چکا۔ مسلمانہ دا ہر بچہ ہر بڑھا مرتے جو جوان چھوٹا بڑا مردوں اور سارے کہندے نے اے مشرک کافر ہے، کیونکہ نے مورتی اگے اپنے مذہبی پیشوا دی مورتی اگے بت اگے اپنا سر چکایا تے ہاتھ جوڑے نے۔ ادھر ہندو ایک کم کر دیتے مشرک سے کافر ہیں، دوسرے پاسے مسلمان نے اپنے کار اندر اپنی بیٹھک اندر اپنی دکان تے اپنے مرشد دی تصویر لائی ہے، شنوی لائی ہے، اتے پھلاں دے ہار پائے نے تے اپنے مرشد دی شنوی دے سامنے آندہ ہے، مرشد دی مورتی دے سامنے آیا ہے، ہاتھ جوڑے سر چکایا۔ پائی کی کر رہے ہیں؟ میں بزرگانو سلام کر رہے ہیں، کام تمہیں ہوئی کرن دے ہیں، او کرے تے مشرک تو کرے تے سلام۔ یہ نہیں بت پرستی، او بھی اپنے مذہبی پیشوا دی مورتی دے سامنے ہاتھ جوڑے سر چکائے، تو کمیں مشرک کے کافر ہے، تو بھی اپنے مذہبی پیشوا دی مورتی دے سامنے ہاتھ جوڑے سر چکائے، تیرا تے ہندو دا فرق کی رہا۔ کلمہ اس واسطے پڑھے لوکاں تو کھا دینے، کلمہ پڑھیا میرے نبی دی آمد دا مقصد پورا کر، بس یہ نہیں گل آمد مصطفیٰ مرحبا مرحبا نعرے مار لے کام پھر ہوتے دے ہوتے ہی نہیں بیٹا خاموش۔ رب العالمین فرماندے نے لِيُخْرِجَ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ۔ حضرات توجہ فرما دے رہا جے توجہ، میرے پیغمبر تشریف لے آئے نے، لوکانو جہالتاں چو کڈن آئے، شرک تو کڈن آئے۔ ان حضرات عرض کر رہے ہیں پھر ہندو لوگی ساڑھے ملک اندر بڑے ہندو نے کاروباری، سندھ پریا سندھ میں بہت ہندو ہے، آئیے زمان منڈی چلے جاؤ، دکانہ نے بازار میں بڑیاں ہندوان دیاں،
چیک کرے آجے دکانہ تے نا ایڈے ایڈیاں مورتیاں نہ رکھیاں نے چاندی دیاں پتل دیاں مورتیاں تے بڑی سانپ کے رکھ دینے کراندر دکانہ تے مکانہ تے جدو نانو پوچھو گیا مورتیاں کہاں دیاں نے وہ اپنے مذہبی پیشواما دا نام دسن گیا فلانے دی مورتی ہے فلانے دی مورتی ہے فلانے دی ہے کیوں رکھیاں جس واسطے رکھیاں نے برکت ہوئے گی اپنے مذہبی پیشواما دیاں وڈیاں وڈیاں مورتیاں وڈے وڈے بت نے مندراں معبد خانیاں لیکن کرامے چے دکانہ تے مکانہ تے فیکٹریاں چھوٹیاں چھوٹیاں مورتیاں رکھیاں نے برکت ہو دے گی مسلمان اٹھیا اے بھی گیا بازاروں تو جا کے کیلنڈر لے کے آیا 50 روپے دا 100 روپے دا کیلنڈر لے آئے او دیتے مورتیاں نے آقاؤں نے آقاواں ہماری سرکار ہے آقوتیں ہماری سرکار ہے آقاؤں نے آقا پیر گو سے آدم نے آقاؤں نے داتا صاحب نے اس طرح 50-10 بزرگاں دیاں مورتیاں لگیاں نے انہوں کار اندر لاندہ ہے دکان تے لاندہ ہے اپنی فیکٹری اندر لٹکاندہ ہے دفتر اندر لٹکاندہ ہے پوچھو تے آقو اللہ دیا بندیاں آکے مورتیاں لائیاں نہیں وہ کہندہ تینوں نہیں پتا عام نہیں ہے تے بزرگاں دیاں مورتیاں نے جتے ہونوں تھے رزق ہوندہ ہے ہندو بھی کبے میرے مذہبی پیش ماما دی مورتیاں نہ رزق ملدہ ہے تو بھی کبے تے رزق ملدہ ہے تیرا تے ہندو دا فرق کی ریا او بھی بتاں دا پجاری تو بھی بت دا پجاری او بھی بتاں تو رزق دی امید رکھے تو ہی رکھے فرق 10 نہیں دے 10 بت کنوں کہندے پیارے ہو ذرا غور کرو میریاں گلہ شاید کئی احباب ذرا کڑویاں محسوس ہو لیکن اگر اتنے خاموشی اختیار کی تھی کون لوگوں توحید دسے گا سب تو بڑی تبلیغی اصلاحی چیزیں لوگاں دے عقائد دی اصلاح ہوتا عقیدہ درست ہویا تے عمل قبول عقیدہ درست نہ ہویا کوئی عمل قبول نہیں ہونا پیارے آدھرہ توجہ فرما دینا آجے انہی جہالت میرے پیغمبر فرق پان آئے نے کلمہ پڑھن تو پہلا جڑے کام غلط کر دے سن میرے پیغمبر او کمانو چھوڑان دے واسطے آئے نے کلمہ پڑھن تو پہلا لوکی قبران دی پوجا کریا کر دے سن قبران دی اٹھائیے مصنف ابن ابی شیبہ کتاب الجہاد باپ تساں کرنا ہے تو فتح تستر لسٹ میں چھو تو انہوں ملے گا جڑا صفحہ لکھیا ہوئے پھر صفحہ کڑیا جے ابن ابی شیبہ دا حضرت انس رضی اللہ عنہ روایت دے راوی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر او جوانو او پتر اپنیاں گلہ چھڑو او بچیا او پتر اپنیاں نہ کرو نا مناسب نہیں قرآن و سنت دا واز ہو رہا ہے توجہ نہ تو اڈی تے عمر سننا لی جوانی تے انقلاب لے ہوندے سنو ذرا توجہ نہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت تے انہ دے دور خلافت دے اندر حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ عنہ انہ دی کمانڈری دے اندر انہ دی شپا سالاری دے اندر لشکر اسلام گیا تشتر دے علاقے اندر جڑا بسرے والی سیڑ دے وے آخر لڑائی کی تھی اللہ نے فتح دے دی تھی صحابہ تابعین نے دیکھیا ایک لمبی قبر توجہ بھائی توجہ سارے میرے بل توجہ لمبی قبر آج کل دی بولیج کہہ لو 7 گزیاں دی قبر آج کل دی بولیج بڑی لمبی قبر
اس قبر تے لوکی آندے نے اتھوں دے لوکی کلمہ پڑھن تو پہلا کو لوکی آندے نے قبر والے تو بارشاہ مانگدے نے جدوں اوکھا پارا اویلا آ جاندا تے قبر والے تو مدد مانگدے نے رزق مانگدے نے حضرات تو قبر دی پوجا پہ کردے نے قبر والے تو مانگدے نے صحابہ نے تے تابعین نے سوچیا علاقہ فتح ہو گیا تے شرک دا اڈا ختم کر دیتا جائے انہوں نے قبر گرا دیتی ہے قبر کھودی بچوں میت نکلی بڑا لمبا دا قد اور پورا جسم سلامت قد اتنا بڑا ادا نک ماپیا ایک ہاتھ لمبا ادا نک کے جدا ایڈا لمبا نک کے اور جسا کتنا لمبا ہوئے پریشان ہو گئے صحابہ تابعین میں حوالہ تو ان پہلو عرض کیتا ہے نہ ملے میں پھر بھی ذمہ دار اللہ اکبر بڑے پریشان ہوئے صحابہ حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ خط لکھیا قاصد خط لے کے بڑے کوڑے تے پہنچے حضرت عمر بن خطاب دے کول حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے فقیہ تے بہت بڑے مجتہد بہت بڑے فقیہ حضرت عمر نے خط پڑھیا واہ میرے پیارے عمر انی فقاہت اتنا حافظہ خط پڑھ دیاں فرما دینے قبر اللہ دے نبیاں چوکے نبی دی قبر ہے عمر نو کے بھی پتہ چل گیا قبر نبی دی حدیث سامنے آ گئی اللہ دے رسول نے فرمایا ہے کہ نبیاں تے رسولاں دی جسم نو اللہ نے مٹی تے حرام کر دیتا نبیاں دے جسمانو مٹی نہیں کھاندی اگر عام کو بندہ گھندا تے ایڈے قد لمبے ہنتے لوکاں دے ہیں ہی نہیں حضرت عمر پہ سوچ دینے ایڈے لمبے قد تے ہزاراں سال پہلا سن لوکاں دے اگر کو عام بندہ گھندا قبر دے اندر ہزاراں سال بیت گئے نے ایڈے جسم نو مٹی کھا جاندی لیکن ایدہ جسم سلامت لگنا کسے اللہ دے نبیاں چوں کسے نبی دی قبر ہے ان حضرت عمر نے کی کیا ہوتے دربار بنا دیو کی کیا حضرت عمر نے گنبد بنا دیو ابو داؤد پڑھو نبی پاک نے گنبد بنا تو منع کیتا قبر ان یبنا علی ہر قسم دی تعمیر تو میرے نبی نے منع کی کلمہ نبی دا کمی نبی دے خلاف پھر کہنا عاشق سو اتنا تو کھا اتنی بغاوت نبی پاک نہ حضرت عمر رضی اللہ عنہ فرما دینے اے ابو موسیٰ ایک تو نال کو ساتھی ملا لے اے میت نو چکو رات دے ٹائم لوگوں نے پتہ نہ چلے کسے نامعلوم مقام تے لے جو قبر کھودو دفنا کے مٹی برابر کر دیو تاکہ ایندہ اس نبی دی قبر دی کو پوجا نہ کرے حضراتوں دا توجہ فرما دے دایا نے پتہ چلیا کہ لوگ کی قبر کلمہ پڑھا تو پہلا قبرہ والیاں دی پوجا کریا کر دینے قبرہ والیاں تو آکے مدد مانگ دینے قبرہ والیاں تو بارشاہ مانگ دینے لیکن صحابہ نے لوکانوں قبرہ والیاں تو منگن تو منع کر دیتے ہیں اللہ اندازہ بھی ہو گیا کہ اللہ دے نبی دی قبر ہے اللہ دے نبی دی قبر ہے پھر بھی انہوں منع کر دیتا کہ نامعلوم مقام تے دفن کرے انہوں پتہ ہی نہ چلے تاکہ ایندہ کوئی بندہ اس نبی دی قبر تے جا کے فوت شدہ نبی تو مدد نہ منگے اولاد نہ منگے رزق نہ منگے بارش نہ منگے دشنا کی جانا فرق باو فرق کلمہ پڑھا تو پہلا بھی لوگ کی قبروں دی پوجا کرن
تے کلمہ پڑھ کے بھی قبراں دی پوجا کریے تے پھر کلمہ پڑھن دا فائدہ کی ہویا لیخرج الذین آمنوا وعملوا الصالحات من الظلمات الی النور۔ حضرات اودوں تے بڑے بڑے جاہل سن، عرب دے لوکی بڑے جاہل نے، بتاں دی پوجا کر دینے، اپنے ہاتھاں دے نال بنانا تے پوجا کرنی شروع کر دینی، قبراں دی پوجا کر دینے۔ لیکن مسلمان تے اونا عرب جالا تو کئی حصے اگے نکل گئے، او تے بتاں دی پوجا کر دے۔ ہائے مسلمان تیری میں کیڑی گل سناما، مسلمانہ تے شرم گاہ دی پوجا شروع کر دی، اس قدر گندیاں رکھتا تو معلوم نہیں کمالیہ دے نال کیڑا دربار ہے؟ ابن شاہ دربار، نٹ کھولو لکھو تے ابن شاہ دربار، مرد دی شرم گاہ دی پوجا ہو رہی ہے۔ لکڑ دی پہلے تے چاندی دی او کو چرا کے لے گیا، لکڑ دیاں شرمگاواں بڑیاں نے مرد دیاں، عورتاں جاندیاں نے اولاد رہن واسطے لکڑ دی شرمگاہ پھڑی پیڑ تے پھیری، اس قدر بے شرمی، پھر کہنا سی مسلمان۔ ہائے یہ کیسے ہے مسلمان جنہیں دیکھ کر شرمائیں یہود۔ اینی جہالت حضرات توجہ فرما دے جایا جے، اینی جہالت ایک اور بھی بن گیا سی دربار، او پاک پتن تو پرا چلو سنے ہیں بھی وہ بند کر دیتا نے، اللہ جانے ہویا کہ نہیں، لیکن کمالی اللہ تجھے بھی چل دے انسانی شرمگاہ دی پوجا۔ حضرات توجہ فرما دے جایا جے میرے دوستاں تے ویرہ بات تے غور کر دے جانا، اس قدر جہالت سی کہ لوکی پتھران دی پوجا کر دے سی۔ بخاری بے چاند ہے حضرت ابو رجاء تاردی رحمت اللہ نے کبیر تابعین فرما دے نے ساڑی حالت ایسی سفر تے جانا، کوئی ستھرا جا پتھر ویکھنا انہوں پوجنا شروع کر دینا، اگر او دے تو ستھرا لبنا انہوں چھڑ دینا اگو اور پھڑ لینا، اگر اس تو سونا لبنا انہوں پھڑ لینا پہلے چھڑ دینا۔ پتھران دی پوجا، مسلمانہ دے اندر بھی پتھران دی پوجا آ گئی۔ تسی سوچو گے مسلمان کیڑا پتھر دی پوجا کر رہے ہیں؟ مسلمانہ دے اندر عقیدہ آ گیا کہ عقیق پتھر جڑے بندے کو لائے او دا رزق مقدہ ہی نہیں، عقیق پتھر نو رازق بنا لیا۔ استغفراللہ۔ اچھا درہ دسا عقیق پتھر دی پوجا شروع کتوں ہوئی؟ البدایہ بننے آیا پڑھ کے دیکھو، بنو جرم تو بعد مکہ مکرمہ دی سرداری آگئی ہے بنو خدا دے کول، بنو خدا دا سردار عمر بن لوحش، عمر بن لوحش بڑا مالدار بندہ ہے، سخاوت بڑی کردہ سی، 20,000 اونٹ دا مالک سی، 20,000 اونٹ، سٹ کے قیمت 1,00,000 روپیہ بھی ہون دی لاؤ تے 20,000 اونٹاں دی قیمت لاؤ کنا مال بنے، اجے غلام علیحدہ، نقدی علیحدہ، پراپرٹی علیحدہ، اتنا امیر ترین بندہ سی۔ حضرات نے لوکاں دے اندر ایک جہالت دا نظریہ پیش کر دیتا کہ لوگو اس طرح کرو جڑے بندے دے کول 1,000 اونٹ آوے تے او ایک اونٹ دیاں اکھاں کر دے وے، جدوں کہ دے اونٹ جانتے اگے اکھاں کر دے انہیں اونٹ نو لا دے وے تاکہ باقی اونٹاں نو نظر نہ لگے۔ حضرات توجہ کرے آجے طریقہ جہالت دا 20,000 1,000
اونٹ دے وچوں ایک اونٹ دیاں اکھاں کر دے وہ انیا کر دے ہو تاکہ باقی اونٹ نظر تو بچ جان اوہی نظریہ چلدا چلدا جو مسلماناں دے کول آیا انہاں نے کیا دیتا 27-28 لکھ دی گڈی لئیے اگے ٹوٹا چھتر بن دیتا انہیں کیا ایک اونٹ دیاں اکھاں کر دیو نہ کر دیو باقی 999 اونٹ نظر بد تو بچن گئے انہاں کیا آگے چھتر ہو چھتر کی بننے مار کے پتھر میں ٹھوکے دا منہ پان نظر نہ لگے جی میں انہیں اکھاں کڑیاں انہ کیتا اونٹ تمہیں انہیں آکار اے عقیدہ اے مسلمان او جی جے سونی گڈی ہوئی نا تے چھتر اگے نہ ہویا کالیاں لیراں ٹنگیاں نہ ہوئیاں تے کتے نظر ہی نہ لگ جائے جڑا میرے نبی تینوں تعلیم دیتی تینوں وہ نہیں چنگی لگی نبی پاک علیہ السلام فرماندے نے جڑی چیز تانوں پسند آوے تے کہہ دیا کرو ماشاء اللہ کی کہنا ہے آواز نہیں آئی پھر آواز نہیں آئی ماشاء اللہ لا قوت الا باللہ میرے پیغمبر فرماندے نے جو سے کہہ دیو گے پھر اللہ پاک کو محفوظ فرمائے گا نظر نہیں لگے گی اور دسنا کی چاہنا اے نظر بدودالا آج جنہیں ٹونے نے سارا طریقہ اس بندے عمر بن لوہی نے ایجاد کیتا عمر بن لوہی شام جاندے عمال کا قبیلے دا مہمان بڑھیا عمال کا قبیلے تک بابا سی حبل وہ مر گیا بابا حبل مر گیا ایوی ذرا ذہن چ رکھو جڑیاں مورتیاں بنا دے سن خیالی نہیں سن بنا دے بلکہ انہاں دیاں نظراں میں جڑے نیک لوگ فوت ہو جاندے سن انہاں دیاں مورتیاں بنا دے اصل وچ او نیک لوکاں نو پوجدے سن فوت شدہ نیک لوگاں حضرات نے ویکھیا کہ انہاں بابے حبل دا بت بنا دیتا ہے کادا عقیق پتھر دا بت بنا دیتا ہے ہن او دی پوجا کردے نے تے عمر بن لوہی کہندا کہ کی معاملہ ہے جی بابا حبل بڑی کرنی والا ہے بارشاں نہ پین تے بارشاں پاندا ہے مکھے پارے ویلے مدد کردا ہے عمر بن لوہی کہندا ہے اے دی ایک ڈپلیکیٹ مینوں وی تیار کر دتی جائے انہاں نے عقیق پتھر دا ڈپلیکیٹ بابا حبل ہور بنا دیتا ہے انہوں لے تے آیا تے مکہ مکرمہ دی اندر سب تو پہلے بیت اللہ دی اندر بتنو نسب انہیں کیتا ہے کیڑا بیت اللہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین جیڑا کہ ہدایت دا مرکز بیت اللہ ہے وہ دی اندر انہیں لیا کے تے بھوت گڑ دیتا ہے رب العالمین نو اے دیتے اینا کہہ رہا میرے پیغمبر فرما دینے میں ویکھی ہے جہنم دے سڑدائے پیا اے دیاں آنتلیاں اے دے دوالے اس طرح کم دیاں نے جمیں چکی دا پوڑ کو مرے آئے اللہ نے انہیں صدا دے دیتی ہے قیامت تک پھر اس تو بعد اس تو ڈبل ٹرپل اس تو بھی کئی گنا زیادہ صدا ملے گی دسنا کی چاہنا حبل بوتنو لیا کے بیت اللہ میں نصب کیتا اے حبل اوئیے جدے بارے مکہ مکرمہ والے آندہ کیدہ بن گیا سی تو انہوں پتا کہ جنگے ہوتے موقع تے ابو سفیان نے نعرہ مارے آسی اولو حبل ساڑھے حبل دا غلبہ حبل دی مدد اے او حبل ہے
پتا چلیا کہ عقیق پتھر دی شان سب تو پہلے شام دے مال کا کافرہ نے بیان کی تھی، او دے تو بعد مکہ مکرمہ دے مشرق بیان کی تھی، او دے تو بعد آج دے کئی مشرق جڑے بیان کر دینے کہ عقیق پتھر جڑے گھر وچ ہوئے گا اس گھر اندر رزق نہیں مکے گا، رزق نہیں مکے گا۔ فٹ پاتھ تے بابا بیٹھا ہے، چھابڑی لا کے انگوٹھیاں دی، ایک پروانہ آ گیا، بابا جی کوئی خاص تحفہ ہے؟ اسا کیا میرے تو سچا عاشق لگنا ہے، میں کدی کسی نے بخایا نہیں، لے پھر تینوں میں لگا گفٹ دین، آ لے انگوٹھی پا لے، اے دیتے نگ جڑا لگ گیا عقیق پتھر دا لگا ہے بابا جی یہ دی خصوصیت کی ہے، کہنا بس پالے گا رزق مکنا ہی نہیں۔ میں کیا بیوقوفا 5-7 لا کے جتی پیران تو دے سروے ٹھوک دو تے نالو نو کہیں نو جے جوئے ناگا عقیق پتھر رزق نہ دیندہ ہے تو ایتھے کوڑیا دی لد پکن دے ہیں، انہوں کاری لے جا تے کار رکھ کے نو کہہ دے یہ رزق۔ کیسے لوگ پاگل ہوئے اور جے اگر عقیق پتھر رزق بداندہ ہوئے تے تو انو کدی نہ ویچن، کدی نہ ویچن، کدی نہ ویچن۔ اور پائیوں کو غلطی سمجھ آ رہی ہے، وہ اپنے کرانچ رکھا۔ اللہ اکبر، رزق بدانا کٹانا کسے پتھر دے اختیار اندر نہیں۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آئے بیت اللہ دے سامنے، حجر اسود دے سامنے، صحیح بخاری، تو تے کی پتھر دی گال کر رہے ہیں، میں اس پتھر دی گال کر لگا جڑا جنت چوں آیا ہے۔ حجر اسود دے سامنے آئے تے حجر اسود نو مخاطب ہو کے کہیں دینے اعلم انک حجر لا تضر ولا تنفع، میں جاننا تو ایک پتھر ہے، نہ نفع دینا نہ نقصان دینا، میں تینوں اس واسطے چومن لگا کہ تینوں میرے نبی نے چومے آئے ہیں۔ حضرت عمر نے وعدہ کر دیتا ہے کوئی پتھر نفع نقصان دا مالک نہیں، کوئی رزق بدھاندہ نہیں کٹاندہ نہیں، بلکہ اللہ یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر، اللہ دی ذات پاک ہے جڑی اپنے بندیاں دے رزق نو وداندا بھی ہے تے کٹاندا بھی ہے۔ پتہ چلیا کہ رزق نو ودان کٹاندا اختیار عقیق پتھر کو نہیں بلکہ کدے کولے؟ اللہ دے کولے۔ میرے پیارے ہو نبی پاک علیہ السلام دے آمدہ مقصد کی لِيُخْرِجَ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ۔ زندگی رہی پھر کدی حاضر ہویا، بڑیاں گلاں جے کرنالیاں نے، بابے دیاں گاواں آئیاں نہیں، یہ گاواں کو نمیاں نہیں، ادھوں بھی گاواں چھڑ دے سن۔ قرآن پڑھ کے ویکھو 7واں پارہ، ادھوں گاواں نہیں، ادھوں اونٹ بھی چھڑ دے سن، اونٹڑیاں بھی چھڑ دے سن، بابیاں دے نا دیاں، فلانے بابے دے اونٹ آ گئے نہیں، آدیاں گاواں آ گئیاں نہیں، ایتھے دربار بن گیا، کی ہویا فلانی سرکار جاندیاں جاندیاں چٹ بہ گئی سی، درختان دی جنہیں درخت تھلے بیٹھے آؤ دی پوجا شروع ہو گئی، کو 2-4 اتھے اٹھا رکھ لیاں نہ چنڈا کر دیتا، ایک کام کوئی نواں نہیں، ارباں تو چل دے آئے نے کام، یہ وہی شرک ہے جڑا میرے نبی نے آکے مٹایا مکایا، لیکن آج دے بعد نام نے آدھ مسلمانہ نے پھر شرک پھیلایا، آج بڑیاں گلاں کرنا لیاں، زندگی رہی پھر کدی حاضر ہویا، انشاءاللہ اللہ کرے انہاں کو پاچ جائے۔ عقیدہ توحید پچدا بڑا اوکھا ہے پر ہے چنگا ہے، مول ہے دا ہی پہنا ہے، اللہ دی قسم مول توحید دا ہی پہنا ہے۔ جدو موت دا فرشتہ ہونا ہے تو وہ دو ہی پتا چل جانا ہے کہ مول پیا کہ نہیں پیا،
مول لیدہ ہی پہنے اللہ کرے نہ کو پاچ دے زندگی رہی پھر آیا پھر انشاءاللہ اس تو اگے پھر کول کول کے تو عید پیالے پیو مانگا اللہ میرا توڑا حامی و ناصر ہوئے اللہ الرحمن جنہ میرے یہاں دوستاں ویراں بزرگاں پروگرام دا انعقاد کیتا اہتمام کیتا تھوڑے جو وقت اندر ہنگامی کالتے اتنے قرآن و سنت دے پروانے جمع ہوئے اللہ سب دا آنا قبول فرمائے اہتمام انتظام کرن والیاں دے مال جان کاروبار اندر اللہ برکتاں عطا فرمائے بھائی عرفان صاحب بھائی محمد عرفان زرگر صاحب جو اس پروگرام دے منتظم نے بیمار نے انہاں واسطے دعا فرمانا اللہ الرحمن انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے نہیں آمین دی آواز خلوص علی نہیں آئی بڑی محبت دے نال پیار نال سارے بزرگ سارے ویر جوان انہاں دا حق کے ساڑھے تیسی دعا کریے اللہ اپنے بندے نو شفاء کامل عاجلہ عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید المرسلین اللہم انا نسألک بأنک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث حسبنا اللہ حسبنا اللہ حسبنا اللہ نعم الوکیل نعم المولا ونعم النصیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین فاستجبنا له ونجیناہ من الغم وَكَذَلِكَ نُرْجِ الْمُؤْمِنِينَ وَكَذَلِكَ نُرْجِ الْمُؤْمِنِينَ وَكَذَلِكَ نُرْجِ الْمُؤْمِنِينَ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اشف مرضانا ومرضى المسلمين اذهب البأس رب الناس اشف انت الشافي اشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما لا يغادر سقما اللہ تیرا بندہ بیمار ہے اللہ تیرے بندے نے اس موقع تے تیرے بندیاں نو بلایا اللہ تیری توحید دا ہوکا دلوایا اللہ تیرے دین دی مجلس لگائی اللہ تیرا بندہ اینا پیار کرے تیرے دین نال تو اپنے بندے نال پیار کر کے شفا عطا فرما اللہ اپنی رحمت دے نال شفا کامل عطا فرما عاجل عطا فرما ایسی شفا دے دے بیماری باقی نہ رہے
اللہ تی رحمت دے نال تمام منتظمین نو حاسداں دے حسد تو محفوظ رکھیے، شیطان دی شیطانیت تو بچائیں، شریر لوگاں دے شر تو بچائیں، جا ظالماں دے ظلم تو بچائیں، منافقاں دی منافقت تو بچائیں، جادوگراں دے جادو تو محفوظ رکھیں، اپنی رحمت دے سائے تھلے ہمیشہ رکھیں۔ اللہ اپنی رحمت دے نال چھوٹیاں بڑیاں غلطیاں سڑیاں معاف فرما، دور تو قریب تو جتنے چھوٹے بڑے جوان بزرگ تشریف لے آئے ماما پیڑا، اللہ سارے دا آنا قبول فرما۔ صلی اللہ علیہ النبی و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔